بسم اللہ الرحمن الرحیم۔ سیف الملوک مکمل کلام میاں محمد بخش عارف کھڑی رومی کشمیر رحمت اللہ علیہ، اک اک صفحہ کر کے تے دوستاں دی نذر کر رہیا ہاں۔ تے اج دا جیہڑا صفحہ ہے، ایہہ صفحہ نمبر ہے 462۔ 462 صفحہ جیہڑا نا جی، ایہدے وچ اوہ کاج رچایا سعد دا تے بدرہ خاتون دا، صاحب اپنا شاہ پال بہادر نے۔ تو میاں صاحب ایہنوں اس طرح قلم بند فرماندے نیں۔ شاہ پالے گل اک نہ منی، کاج رچایس آپے۔ او کوئی پنجال نہ ہوون دیتس تے سوہرے پیکے ماپے۔ پھیر نواں اس کاج سہایا، اوسے پچھلی چالے۔ اوہ میل اوہ جنج رونق، تے مڑ مڑ کون دسالے۔ سعد امیر بنائی مجلس، تے خوشیوں رنگوں راگوں، تے سعد نال ویاہی بدرہ، تے سولے گان سہاگوں۔ او جوڑی بھی، او جوڑی مولا غم گیا مشتاقوں۔ عیش وصل دی مانن لگے، تے لتھا فکر فراقوں۔ باغ ارم وچ آسم ہوراں، گزرے 4 مہینے۔ او دن دن حرص محبت دونی، تے سک گھنی وچ سینے۔ باغ ارم وچ عیشاں کردے، ہر اک دا دل لگا، او پچھا مول نہ یاد رہیو نے، تے ہویا پیارا اگا۔ تے سعد صالح عاصم تائیں، سیف ملوکے نالے، تے راج حکم دی چنتا ہوئی، تے مت کوئی ہور سنبھالے۔ تے شاہ پالے دی الفت تک کے، رخصت منگ نہ سکدے، تے ووہٹی چھوڑ نہ ونجن ہوندا، تے ٹور نہ آکھن جھکدے۔ او شاہ پالے دی او بہت محبت، او حرص ہوا، تے گوڑھا دم مریندے آدمیاں نوں ہتھیں چاون، تے پریاں دیو کریندے۔ تے رخصت منگ نہ ہو سکن ڈردے، دل وچ کرن دلیلاں۔ او دن دن مٹھے ہون نہ پھیکے، تے ورتن واسیلاں۔ شاہ پالے نے معلم کیتا، سب میرے ول تکدے۔ او شہر مصر نوں ایہہ جایا لوڑن، تے جھکدے آکھ نہ سکدے۔ او دھیاں جے سو دولت رجیاں، سوبھن نہ گھر پیکے، او ساہوریاں ول رخصت کریے، جو سرے سو دے کے۔ اکثر سراں دے پنچھی، تے اڈ سراں نوں جاسن، تے اوڑک اک دن داغ ہجر دا، او چھاتی ساڈی لاسن۔ بعد اس تھیں شہزادے تائیں، شاہ پالے فرمایا، اے فرزندا، مطلب تینوں تے رب دتا ہتھ آیا۔ اے صلاح توں سانوں چنگی شاہ تسیں او بھارے، جے پردیس ملے لکھ عزت، تے پھر بھی وطن پیارے۔ ادھا مال خزانہ لشکر، تے دے بدی جمالے، تیرے نال مصر نوں ٹوراں، تے او بھی ڈولی پالے۔ تے پریاں دیو عفریت وڈیرے، جو آکھن سنگ لاواں، او شہر مصر نوں جا شہزادے، تے جا مل یار بھراواں۔ تے جنہاں عاجز او ہوندا ڈٹھوں، غم دے وچ فسادے، تے اوس ملک دے او بندے تینوں تے ویکھن نال مرادے۔ او نال باپ تیرا ہن بڈھا، تے عمر بندے دی تھوڑی، تے مت کر جاوے کوچ جہانوں، تے گھڑی نہ لبھے لوڑی۔ لو جی، اج دا ایہہ صفحہ مکمل ہویا۔ انشاءاللہ اللہ سوہنے فضل کیتا جے، ساہواں نے یاری کیتی تے اگلا صفحہ لے کے کل فیر سجناں دی، دوستاں دی خدمت وچ، پیاریاں دی خدمت وچ حاضر ہوواں گا۔ تاں تک واسطے اللہ سوہنے دے حوالے۔ رب سوہنا تہانوں، میرے سارے محبت نال سنن والے سروتیاں نوں اپنے فضل، اپنی رحمت تے اپنیاں وڈیاں مہراں نال رکھے۔ السلام علیکم۔